بہت پیارا کلام ہے کہ جس وقت میرے کریم مصطفیٰ علیہ السلام اس دنیا تے تشریف گھنا ہیں وہ سرداریاں مک گئیں مختیاراں کیا کو مل گئیں شاید لکھ دے سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں جلے یوسف اقصا مسجد اقصا دے اندر ویندا ہے تے حضور نو دے نا تا پہلے تا اے ہوندا ہے نا بھئی میں بہت سونا جلے حضور نو دے نا تا اودیاں اکھیاں کھل وینیاں تا اس گل نو ایک شاعر نقل کریندا ہے اقصا دے وچ یوسف گیا میرے تو اے سونا بڑا اقصا دے وچ یوسف گیا میرے تو اے سونا بڑا قدرت دیا شاہکاریاں قدرت دیا شاہکاریاں محمد اتے ختم ہو گیا قدرت دیا شاہکاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن گئی ویاڑا ہی نہیں آقا سبحان اللہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن گئی آنا ہی نہیں نبوت دیا کل واریاں نبوت دیا ایک آدھ بلند کر کے آخری شعر نبوت دیا کل واریاں نبوت دیا کل واریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں